سنیے قرآن اللہ نے رجا فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ پروردگار نے فرمایا کملی والے روین عرض کی تھی اللہ کافر نے میرا مارے محمد پتر کوئی نہیں او دے بعد او دا ذکر جاری نہیں رہے گا اللہ فرمایا کملی والے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ اللہ نے فرمایا کملی والے آؤ اچھا دن کوثر عطا کر دیتا ہے عرض کی تھی اللہ کوثر پترہ تانے منفضل کیویں ہو گیا اللہ نے فرمایا کملی والے آؤ کافر نے میرا مارے محمد پتر کوئی نہیں او دے بعد او دا ذکر کون کرے گا فرمایا کملی والے آؤ نہ کینو انی روحانی اولاد دے دے ماں سونیا تیرا میرا وعدہ رہا جگ بھی ذکر تیرے کرے گا رب بھی ذکر تیرے کرے گا اللہ نے فرمایا کملی والے آؤ ایک کہتا تیرا ذکر کسے نہیں کرنا فرمایا کملی والے آؤ تیرے سر سے ورفعنا لک ذکرک دا تاج پایا ہے سونے وعدہ رہا جے گلی گلی تیرے میلاد نہ کرا دے مینو محمد رب کون آکھے کہندا تیرا ذکر کسے نہیں کرنا فرمایا جے گلی گلی تیرے میلاد نہ ہو جان تے مینوں محمد دا رب کون آکھے گا سونیا جگ بھی ذکر تیرے کرے گا تے رب بھی ذکر پڑھا قرآن اس ذکر تے جاکھو سبحان اللہ یار تھوڑا زور لگا کے بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ نے فرمایا اللہ دے فرشتے نبی تے درود بھیج دینے نبی دا ذکر کر دینے اللہ نے فرمایا ان اللہ بے شک اللہ فرمایا نبی تے درود بھیج دینے اپنی باری آئی تے رحمان نہیں فرمایا رحیم نہیں فرمایا رؤوف نہیں فرمایا فرمایا اللہ دے او دے فرشتے جدو نبی دی باری آئی محمد آمد نہیں اکھیا فرمایا یصلون علی النبی نبی تے اللہ دے او دے فرشتے درود بھیج دینے ادھ کی تھی اللہ محمد کیوں نہیں اکھیا احمد کیوں نہیں اکھیا فرمایا کملی والیا کسے نو بولے کھانا پہ جائے اور جادو ماننا محمد رکھیا اللہ اودو محمد ذکر کرن لگا واشی فرمایا کملی والیا ان اللہ کہہ کے دسنا جانا اللہ نبی کہہ کے دسنا جانا جدو دا میں اللہ جدو دا تو نبی اودو تو لے کے اودو تک میں تیرا ہی ذکر بیان کرنا سبحان اللہ مزہ نہیں آ رہی اچھا بولو ہن سبحان اللہ اللہ نے فرمایا کملی والے جدو دا میں اللہ ما جدو دا تو نبی ہے تے جدو تک میں اللہ ما جدو تک تو نبی ہے ادو تو لے کے ادو تک میں تیرے ہی ذکر پیا کرنا اس محمد نو کدی پرواہ جدا رب او دا آپ ذکر کرے تے اللہ فرمائے میں ہی نہیں میرے فرشتے بھی کر دینے تے ایمان والے ہو تسی بھی کرے آجے تے یا اللہ جے کریے تے عطا کی کرے گا کی عطا کرے گا پڑھا بھائی تو یہ بات ابھی کہ میرے یار دا ذکر کر کے تے بیخ پھر کر ذکر مدین والے دا تے بیچ بھلائی تیری ہے کر ذکر مدینے والے دا تے بیچ بھلائی جنہیں جنہیں نبی دا لنگر کھدا ہاتھ چکے میرے نال نبی پاک دی نات پڑے نالے لڑا کے آنکھوں کر ذکر مدینے والے دا تے بیچ بھلائی تیری ہے تے ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے
تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے۔ پھر خدائی نہیں، خدا بھی تیرا، پر شرط کی ہے ایک بار تو ہو جا سونے دا۔ انا آتیناک الکوثر، اللہ فرما سونے میں تینوں اینی کوثر اولاد دیواں گا، اینی کوثر امت دے دیواں گا۔ ایک اندہ تیرا ذکر کسے نہیں کرنا، اللہ فرما سونے ایک تے رب کر دے، پھر وہ دے فرشتے کر دینے، ایمان والے بھی کر دینے، جڑا ایک باری تیرا ذکر کر لوے گا نا پھر چرچے او دے بھی کر دے مانگا، جڑا تیرا ذکر کرے گا نہ اونا دے چرچے نام فقیر تینا دا باہو قبر جنا دی جیوے ہو، پھر اونا دے چرچے ہومن کے جڑے تیرے ذکر کر لیں گے۔ گرامی قدر حضرات، اللہ نے اپنے یاد تسلی دے کے فرما انا آتیناک الکوثر، ہن اے تے ہوگی گل پکی کے ذکر تے جاری رہے گا۔ نبی نے آسمان والوے کے عرض کی تھی ذکر تے چلو میرا جاری رہے گا، پر کافر نے تے آکھا میری نسل بھی جاری نہیں ہونی، تے میرا تے پتر بھی کوئی نہیں، تے نسلہ تے پترہ تو جاری ہوں دیا نے۔ عرض کی تھی اللہ پھر میری نسل دا کی بنے گا؟ اللہ نے رجا فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ، پردگار نے فرمایا کملی والی آؤ کہ میں نہ چاہاں پترہ والی دیا نسلہ بھی نہ ٹورن دے ماؤ، کہ میں چاہاں بغیر پترہ تو نسلہ ٹور لواؤ۔ عرض کی تھی اللہ نسلہ پترہ تو ٹور دیا ہونے، میرا پتر ہی کوئی نہیں، اللہ میری نسل کی میں جاری ہوئے گی۔ اللہ فرما کملی والی آؤ تیری اولاد میں علی دے سلب سے رکھ دیتی ہے، پنڈ پنڈ سید ہون گے، ہر شہر چ سید ہون گے، ہر ملک چ سید ہون گے، قیامت تک سیدان بیٹھ کے زمانہ آکھے جاؤ کہ سید اولاد علی دی نے آل نبی دی، سید اولاد علی دینے تے آل نبی دینے۔ ہو سکتا ہے اتنے بڑے بڑے اجتماع جو میں نے کوئی نوجوان پوچھی لوے اسی صاحب یہ سید یہ نبی دی نسل کے میں ہو گئے، نسلان تے پتران تو جاری ہوں دیا نہیں۔ بھائی لوگ اسے باستے کہتے ہیں نا کہ حافظ جی، شاہ جی، مولوی جی، پیر جی دعا کرو اللہ میں نے پتر دے ہوئے، کیوں؟ میاں صاحب نے فرمانا کہ سکھ پتران دی ڈاڈی ہوندی، آکھن لوگ سیانے اے میں بعد نبیاں بھی بگیا کر کر عذر بہانے، کدے ابراہیم کہہ رہے رب حبلی من الصالحین من پتر دے، کدے زکریا علیہ السلام فرما رہے رب حبلی من لدن کا ذریۃ طیبہ پتر دے، اے میں بعد نبیاں بھی مگیا کر کر عذر بہانے۔ لوگ رب تو پتر کیوں مانگ دے؟ کیونکہ نسلہ پترہ تو جاری ہوندیاں نے، بیٹی دی اولاد نسل نہیں ہوندی، کیونکہ بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوندی ہے، پترے نسل ہوندے نے، دوترے نسل نہیں ہوندے، پتر دی اولاد نسل ہوندی ہے، اس واسطے لوگ پتر مانگ دے کہ نسل باقی رہے۔ خلیفہ منصور نے تو ساڈا جنہ دل کرنا رولا پالو، پر ایک گل یاد رکھیے گا بھائی، تسی بیٹھے رہو میرا ویر بیٹھے رہو، میں کرا رہا نا بھائی، چھوٹ بیٹھو میں کروا رہا نا۔ علامہ بھائی تسی نہیں، علامہ اقبال میرے سیال کوڑ دا کلندر تے لاہور دا درویش، مصور پاکستان، آپ نے فرمایا کہ خاموش ہے دل بڑی محفل میں چلانا نہیں اچھا، ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں۔ اقبال فرماتا ہے کہ نبی پاک دی محفل وچ اونچا بولنا تے بڑی دور دی بات ہے نا، ایتھے تے دل بھی اونچی آواز نال دھڑک جاوے تے بے ادبی ہو جاندی۔ آئیو ادب نال بیٹھو، نبی پاک دا آپ دی آلے اطہار تے اصحاب دا ذکر سنو، ایتھے اپنی اپنی گلاں بالکل چھوڑ دو۔ خطابت اتنا مشکل فن ہے کہ تسی اس بارے سوچ نہیں سکتے، میں خطیب بنا، خطابت مشکل فن ہے، یہ انسان دے حواس جڑے نے وہ قائم رہنا اور حاضر رہنا بڑے ضروری ہوں گے۔ اگر تسی میری توجہ بھٹکا دو گے تو پھر ظاہری بات ہے میں بھی بھٹک جاواں گا، اس طرح نہ کرو، توجہ میری تقریر ور رہن دیو، میں تانوں ذکر حضور سنا منایا، تسی بھی یہی سنن آئے ہو، لہذا ہم تن گوش ہو کے ذکر پاک سنو۔ کریے شروع،
علامہ قاری ابراہیم صاحب، جناب نقیب صاحب، چوری صاحب کے بلا سردار شاہ جی، خلیفہ منصور اموی خلیفہ نے حضرت امام محمد باقر حضرت امام حسین دے پوترے کو پوچھیا، کہنے لگا کہ تسی سید اپنے آپ نو نسل رسول کہندے ہو، تسی نبی دی نسل کیویں ہو گئے؟ تسی تے علی دی نسل ہو، نبی دی بیٹی دی اولاد ہو، تسی اپنے آپ نو نبی دا پتر کیوں کہندے ہو، نسل کیوں کہندے ہو؟ تسی تے علی دی نسل ہو۔ حضرت امام باقر العلوم امام حسین دے پوترے رضی اللہ تعالی عنہ نے خلیفہ نو فرما لگے، خلیفہ جی میں قرآن جو انا آتیناک الکوثر پڑھا کہ وہ آیت بھی دس دی میں نبی دا پتر ہاں، جی قرآن جو ابنا انا و ابناءکم آیت مباہلہ پڑھا کہ وہ آیت بھی دس دی میں نبی دا پتر ہاں، پر آ میں تینوں قرآن جو ایک لطف والی آیت سناواں۔ حضرت امام باقر نے اس ویلے قرآن مجید دیا 2 آیتیں پڑھیا، میں بھی پڑھا، جا کو سبحان اللہ۔ تھوڑا حولا بولو، بار آواز نہیں جانی چاہیے تھی، تے ہاتھ بالکل نہیں چکنا، مت کدھر کو شہید ہی نہ ہو جائے۔ میں نے پتا ہے رات 1:30 بجے بندہ سبحان اللہ کہہ جو کہ رہندہ ہی نہیں۔ میں رات ایک تقریر بہت دور دراز علاقہ سی بہاول نگر دا وہاڑی دا اتھو کر کے میں رات پھر دوبارہ تقریباً رات 3:30 بجے میں چیچا وطنی پہنچیا، چیچا وطنی تو صبح تقریباً 11 بجے گھر پہنچیا، ہوں تو آڈی خدمت حاضر ہاں۔ صبح میں پھر بہت لمبا سفر کرنا ہے بہاول نگر، پھر صبح جانا ہے، یہ تو آڈی سبحان اللہ ہوندی جڑی روزانہ میری تھکاوٹ اتار دیندی ہے، 24 گھنٹے تقریباً 14-15 گھنٹے میرے روزانہ گڑی گزر جاندے نے، مگر سواڑی سبحان اللہ ہوندی ہے جڑی میں روزانہ تازہ دم کر دیندی۔ میرا دل کردا تسی آئیو خالی نہ جاؤ، جدو گھر جا کے 4 پائی تے لیٹو نا تے اپنے اندر جدو جھاتی مارو میں محفل تو کی لے کے آیا تے تواڈے دل دے اندر محمد عربی دے عشق دا چراغ جلدا ہوئے، عشق رسول دا چراغ جلدا ہوئے، خالی نہیں جانا، اونچا بولو سبحان اللہ پڑھو، واپس لے چلا۔ امام باقر نے 2 آیات پڑھیاں، آپ نے فرمایا، اللہ فرماتا وَمِن ذُرِّيَّتِي دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ۔ اللہ نے ارشاد فرمایا میں آدم دی نسل دے اندر حضرت داؤد نے پیدا فرمایا، آدم دی نسل جو سلیمان نے پیدا فرمایا، آدم دی نسل جو ایوب نے پیدا فرمایا، آدم دی نسل جو یوسف نے پیدا فرمایا، آدم دی نسل جو موسیٰ نے پیدا فرمایا، آدم دی نسل جو ہارون نے پیدا فرمایا، آدم دی نسل دا ذکر کر دیا اللہ فرمایا زکریا و یحییٰ و عیسیٰ و الیاس کل من الصالحین۔ پروردگار نے فرمایا میں حضرت زکریا تے یحییٰ عیسیٰ تے الیاس نے آدم دی نسل سے پیدا کیتا، عرض کی دی اللہ سارے نبی تے آدم دی نسل نے، عیسیٰ کی میں آدم دی نسلیں ہو گئے، عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں، آدم علیہ السلام سارے دے باپا تے دادا لگ دے نے، عیسیٰ دے تے نانا لگ دے نے۔ اللہ نے ارشاد فرمایا سارے نبی باپ والے آدم دی نسل نے، عیسیٰ ماں مریم والے آدم دی نسل ہے۔ امام باقر نے فرمایا خلیفہ کہ مریم دا پتر عیسیٰ اپنے نانے دی نسل ہو سکتا ہے، پھر فاطمہ دا حسین بھی نانے دی نسل ہو سکتا ہے۔ جنہوں قرآن دی دلیل سمجھ آئی بولے سبحان اللہ۔ سمجھ آئی بھائی بولو سبحان اللہ۔ بھائی عیسیٰ علیہ السلام دے تے نانا لگ دے نا آدم علیہ السلام، کیونکہ عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں۔ ڈیری ڈھا چھڑی تو سبحان اللہ نہ بول کے نا تے جے عیسیٰ علیہ السلام اپنے نانے دی نسل ہو سکتے تے حسنین بھی اپنے نانے دی نسل۔ میں گل دسنی سی کہ میں تو نسل رسول دا ذکر سناؤں اللہ کہاں
یار سارے زمانے دیاں نسلاں پتراں تو جاری ہوندیاں، میں اس بیٹی دا ذکر کرن لگا جدے چو محمد دی نسل جاری ہوئی ہے، میں اس زہرا پاک دا ذکر چھڑن لگا جدے چو اللہ نے محمد دی نسل جاری فرمائی، اس بیٹی دا ذکر تے تذکرہ چھڑن لگا جدے وچ اللہ نے اپنے محبوب دی نسل نو پیدا فرمایا۔ آج جڑے سید نے نا، آج انہاں دی بہار اج کائنات دے اندر اس سارے نسل رسول نے، اے اولاد نے ساڈے نبی دی، ترجمہ کروا کے دیواں حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ کھولو بولو گے، میں یقین ہے تسی بڑے چنگے لوگ بولو گے سبحان اللہ۔ عارف کری رحمت اللہ علیہ فرماتے ہیں آل نبی آل نبی اولاد علی دی صورت شکل انہاں دی اندر دی جان دی بس نام لیا لکھ پاپ نہیں رہتے کہ محل اندر دی جان دی۔ اج کسے دی برادری دے اندر کوئی ایک بندہ عظمت والا ہوگا نا، مثلا کسی دی برادری کو بندہ وکیل بن جائے، کوئی جسٹس بن جائے، کوئی چودھری وزیر ہوئے، کوئی مشیر ہوئے، تو ساری برادری ناز کر دیئے، وہ کہندے ساڈی برادری ایک عظمت والا ہے۔ نہ باہو والا والے ہوتے، کنگن پور والے ہوتے، قرب و جوار تو ضلع قصور والے ہو، وہ برادری ایک عظمت والا ہوئے تے برادری ناز کر دیئے تے جڑے ویڑے چ سارے ہی عظمت والے ہون۔ اللہ نے قرآن مجید فرمایا یا بنی اسرائیل اذکروا نعمتی اللتی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین۔ اللہ فرماتا بنی اسرائیل میں تو انہوں سارے عالمین تے فضیلت دیتی تو آڑے دورے چھے، یا اللہ کیوں؟ اللہ ارشاد فرماتا وجعلکم ملوکا، اللہ فرماتا میں بنی اسرائیل وچ بادشاہ بھیجے تے نبی بھیجے، پڑھے لکھے نوجوان بیٹھے ہو جنہ وچ نبی تے بادشاہ اون او فضیلت والے نے تے جنہ چ نبیاں دا امام آوے، تھوڑا ہو رچا بولو، جنہ وچ نبیاں دا امام آوے انہاں دی فضیلت نو پھر کون بیان کرے۔ میں اس سید کائنات دا ذکر چھڑا لگا جڑی نسل میرے رسول دی تے جڑا پیار کرے نا نسل رسول نال، کربلا وچ یزید نے نسل رسول نال پیار نہیں نہ کیتا، انہیں آکھیا میں نبی دی نسل مٹا دیواں گا۔ یزید 18 پتر سن، کتنے؟ 18 پتر سن یزید دے، پر آج یزید نسبی اولاد تے کدھر نظر نہیں آ رہی کہ حسین دا تے کربلا چو ایک کوئی زین العابدین بچ کے آیا سی، ہے نا ہر پاسے سیدان دی بہار، پتہ کیوں؟ کیونکہ انہیں کافر نے آکھیا سی محمد ابتر ہو گئے نے، اللہ فرما ان شانیہ کا ہو واللہ بتر، اللہ فرما قیامت تک جڑا تیری نسل مٹاوے گا دی نسل نہ مٹا دے ماں منو محمد رب کون آکھے گا۔ پاویں یزید ہونا لکھ یزید آ جانا جڑا نبی دی نسل مٹاوے، اللہ فرماتا ہے میں دی نسل ہی مٹا دے مانگا کملی والیا، او ہی ابتر جاوے گا، او ابتر جاوے گا ان شانیہ کا ہو واللہ بتر، جڑا کملی والیا تیری نسل مٹانا چاہوے وہ دی نسل مٹا دے ماں ابتر جاوے گا دنیا تو ہو۔ گرامی قدر حضرات، او پاویں آس بن وائل ہوئے، او پاویں کوئی یزید ہوئے وقت دا، ان شانیہ کا ہو والابتر، او ابتر ہی جاوے گا تے جڑا پیار کرے نبی دے پترہ نال۔ گل سناواں ایک فرید والی، بے مرشد نال میں کدے بولیا نہیں، مرشد والا بولے سبحان اللہ۔ اسٹیج والے نو میں کہتے بیٹھا سا نہ بولیا جی، وہ ایڈے گل دے پکے نکلے نہیں بولے، تے ڈر جے ابھی لگ دا اسٹیج والے نو کہتے بندے چودھری بیٹھے ہوندے نے، تے
وہ حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ تو کسے پوچھے حضور چودھری کنو کہندے نے؟ آپ نے فرمایا چودھری دو ہوندے نے حضور کیڑے؟ فرمایا جدے کل مربے ہون چودھری ہوندا ہے، جدے کل نوکر چاکر ہون ڈیرا شیرا ہوئے بینک بیلنس ٹھیک گڈی شڈی ہوئے چودھری ہوندا ہے۔ حضور تے دوسرا چودھری کیڑا ہوندا ہے؟ آپ نے فرمایا مربیاں والا چودھری مر جائے چودھر مک جاندی ہے، محمد دا کمی بن کے مر جائے قبر چ بھی چودھر جوندی رہے۔ جڑا تے چودھری بن کے آئے اور روے چپ تے جڑا آیا حضور دا کمی بن کے اچھا بولے سبحان اللہ۔ مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب الافادت الیومی تے لکھیا کہ ہندوستان دے اندر ایک عالم دین سن، انہوں دا نام سی مولوی قلندر علی۔ اس پائے دے عالم دین سن کہ ہر رات خواب وچ نبی پاک دی زیارت نصیب ہوندی سی۔ اللہ سارے دے نصیباں چ کرے۔ دل کردا ہے نا نبی پاک دی زیارت ہوئے۔ میرے نبی نے ارشاد فرمایا، حضور نے فرمایا میرے بعد میری امت ہو آوے گی، فرمایا صحابہ تسا تے ویکھ کے کلمہ پڑھیا نا کہ انہوں نے کہنا ربا ساری کائنات لیلہ پر ایک بار محمد دا دیدار کرا دے۔ نبی پاک نے فرمایا مبارک ہوئے انہوں جنہیں منو ویکھ کے کلمہ پڑھیا ہے، تے حضور نے فرمایا 10 مبارکہ انہوں جنہیں منو بغیر ویکھے کلمہ پڑھیا ہے۔ دیدار ہر امتی دا دل کردہ میری کائنات پاویں اللہ لے لے مگر منو دیدار مصطفیٰ کرا دے۔ کلیہ دساں چھوٹا جیا آئیو نہ خالی نہ جایا جے، وہ جڑا صوفیات ہے وہ جڑے روز ویکھن والے نبی نو انہاں جڑا کلیہ دسیا نا، اج دی سائنس نے بھی لکھیا، سائیکولوجی والے کہندے کہ جدے خیال آون نا خواب بھی اودے ہی آندے نے۔ تے میری ملت نوجوانوں رات نو انڈیا دا فلم تے گانا سن کے نانا سویا کر، پھر رات ڈرونے خواب ہونے نے، خیال محمد دا لے کے سویا کر، پھر خواب وچ بھی حسین دا نانا ہی آوے گا۔ راتی سون لگے درود شریف پڑھ کے سویا کر، باوضو سویا کر، تے آکھیا کر میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے، راتی آوے کملی والا خواب وچ تے کھلے آنکھ سلے اللہ کہتے کہتے۔ درود شریف ایک ایسی عبادت ہے کہ صوفیاء فرما دینے کہ اگلا درود شریف پڑھن تو پہلے پہلے پچھلا پڑھیا نبی پاک تک پہنچ جاندہ ہے۔ یہ درود شریف ایک چین سسٹم ہے، چین اج میں چین دیکھی نا سنگل پنجاب وچ کما سنگل تے سنگل دی کڑی دے نال کڑی ملی ہوندی ہے، ایک سرا ہلائیے تے دوسرا بھی ہلدا نا، راتی سون لگیا درود پڑھ کے کنڈی کھڑکا کے سویا کر، کنڈی مدینے بھی کھڑک جائے گی۔ غلام پہ یاد کردہ ہے درود شریف پڑھ کے سویا کر، باوضو سویا کر، راتانو پکیزہ کر، اپنی تنہائیاں نو پکیزہ کر کے سویا کرو، یقین کرو پھر خواب وچ سرکار تشریف لے آون گے۔ گرامی قدر حضرات، او مولوی قلندر علی ہر رات خواب وچ زیارت ہونی نبی پاک دی۔ ایک دن کلاس وچ بچیاں نو پڑھا رہے، ایک بچے دے منہ تے تھپڑ ماریا، او بچہ سید آندا سی، بچہ نبی دی آل سی، تھپڑ تے مار لیا، رات لیٹے۔ مولوی اشرف علی دیوبندی نے اپنی کتاب چ لکھا کہ آج رات خواب وچ حضور دی زیارت نہ ہوئی، اگلی رات جلدی لیٹ گئے کہ سونے آنے، پر کملی والے نہیں آئے، تیسری رات بھی ستے ہیں گزر گئی تے ماہی نہیں آئے۔ مولوی قلندر علی دیاں تے توڑا ہی لگ گئے، کدے کسے ولی کو لے جاندے نے، کدے کسے صاحب دل کو، کدے کسے حضوری والے کو لے جاندے نے، پوچھو کملی والے آؤندا کیوں نہیں؟ کسے آکھیا مولوی جی ایتھے گل نہیں بنتی، مدینہ طیبہ چلے جاؤ۔ مدینہ طیبہ دی گلیاں چ ایک عورت ہے، مجذوبہ عورت ہے، ولیہ کاملہ ہے، سونے او دا ڈائریکٹ نبی نہ رابط ہے۔ مولوی قلندر علی مدینہ طیبہ چلے گئے، جا کے اس عورت نو کہنے لگے پوچھ کملی والے آؤندا کیوں نہیں؟ عورت کہنے لگی وے مولوی نالے نبی دے پتراں نو مارنا، نالے نبی دیاں زیارتاں منگنا۔ مولوی قلندر علی دیاں چیخاں نکل گئیاں، نبی پاک دے روضے تے آ کے روئی جا رہے، کہنے لگے کملی والے میں تے تیرے درد کھٹیاں دا غلام، اد کیتی ماہیا میں تے تیرے درد کھٹیاں تے غلاماں دا بھی غلام، نالے روندے نالے معافیا منگدے، مدینے دے سیداں دے بچیاں دے قدم چومدے نے، بڑے دن روندیاں گزر گئے، ایک دن عورت سامنے گزری، کہنے لگی بے مولوی ادھر آؤ، سبحان رسول اللہ، فرما دے مدے اشارے والے ویکھیا، اگے سپیا نبی بے خدا سا، انہیں جاگ دیا نبی وخا دیتا۔
دے نبی وقت دیتا ہے جڑا پیار کرے نبی دی نسل جڑا پیار تے ادب کرے مصطفیٰ دے پتراں دا اللہ نو پھر مصطفیٰ دا دیدار عطا کر دے کہ نہیں تسلی ہوئی تے میں سناواں پریدی ایک گل میں تو نسل رسول سنا رہے ہیں جڑا منو موضوع ملے نا آج میں سیدہ زہرا پاک دی عظمت پھر چھا جی جو پر مارے میں سارا تھوڑا تھوڑا انشاءاللہ آپا باب نو لنگر دے کے جانا نا بھائی والا بغداد دی گلی ہے فرید یا فرید توجہ ہے بغداد دی گلی ایک سیدزادہ پہ گزرے آج 3 دن گزرے نے کہ سیدزادے دی دہاڑی نہیں لگ رہی تے گھر چ بچیاں جوان فاقے دی حالت وچ نے شام نو باپ جدو وڈیرا سیدزادہ گھر جاندے نا تے بچیاں باپ تے چھیرے وال ویکھدیاں بابا کھان لئی کی لے کے آئی شاہ جی سید دی نکاح جھک جاندی ہے کہ بچیاں نو کی جواب دیواں کہ اج میری دہاڑی نہیں لگی تیسرا دن آیا نا تو سید اپنی بیٹی نو کہنے لگے کہ بیٹی میں آج تیرے لیے کچھ نہ کچھ کھان لی ضرور لگے آماں گا میں بغداد دہاڑی لگانا جا رہا بغداد دے بازار چاہے نا تے دن گزردہ جا رہا تے دہاڑی نہیں لگی سورج ڈوبدا جاوے تے سید دل بھی ڈوبدا جاوے علامہ قاری ابراہیم صاحب ایویں نہیں رب نے میرے تے توہاڈے تے سارے تے اللہ نے ایک مہینے دے روزے فرض کی تھے اللہ فرما امیروں تسی بھی روزے رکھو تے غریبوں تسی بھی رکھو یا اللہ کیوں اللہ دسنا چاہتا ہے امیرہ ایک دن پکھا رہ کے ویکھتے سہی جدو تیرے پیٹے چ شام نو بھوک لگے گی نا تے گرمی پیدا ہوئے گی تیرے پیٹے چ پھر تینوں اس ویلے احساس ہوئے گا جدو غریب دی دہاڑی نہ لگے تو دے بچے رات نو جدو بھوکے سوندے نے اور رات غریب تے کیویں گزردی ہے